ماں دے پیراں تھلے وے اللہ اکبر ماں نے کدی بھی جناب من درود و سلام نہ پڑھیا ہوئے لیکن رانا صاحب تیری جنت پھر بھی تیرے ماں دے پیراں تھلے وے ماں نے کدی بھی سچ نہ بولیا ہوئے لیکن تیری جنت پھر بھی تیری اسے ماں دے پیراں تھلے وے تیری ماں گل گل جھوٹ بول دی ہوئے لیکن پھر بھی تیری جنت تیری ماں دے پیراں تھلے وے ان پڑھ تد بھی تیری جنت تیری ماں دے پیراں تھلے وے تہجد گزار تد بھی تیری جنت تیری ماں دے پیراں تھلے وے اللہ اکبر جی دی ماں ناراض او دا رب ناراض جے دا ابو ناراض او دا رب ناراض جے دی ماں ناراض جے دا ابو ناراض پویں او خطیب ہوے پویں عالم ہوے پویں او حاجی ہوے پویں او چوہدری ہوے پویں او لمبڑدار ہوے پویں ایم این اے ہوے پویں ایم پی ہوے پویں تاجد گزار ہوے پویں دو مہینیاں تو بعد عمرہ کرن والا ہوے پویں پنجی حج کیتے ہون علماء تشریف فرمانے جے دی امی تے ابو فرشاں تے ناراض اے او دا عرشاں تے رب ناراض اے تے جے تے رب ناراض ہوے رب او دے کولو سکون کھو لیندا اے رب او دے کولو برکتاں کھو لیندا اے رب دے کولو تندرستیاں کھو لیندا اے اللہ دے کولو چین دیاں دولتاں کھو لیندا اے اگر تسی چاہندے ہو سانو دل دا اطمینان نصیب ہوے ساڈی روزی چ برکت ہوے ساڈی عزت چ اضافہ ہوے اللہ دی قسم ممبر رسول تے بیٹھ کے نسخہ دینا ہاں ماں باپ نو راضی کر لے عزت دے دروازے وی رب کھول دے وے گا رزق دے دروازے وی رب کھول دے اللہ عزت دے دروازے وی کھول دے گا جوانو اللہ رزق دے دروازے وی کھول دے گا اللہ علم دے دروازے وی کھول دے گا اللہ برکتاں دے دروازے کھول دے گا رب رحمتاں دے دروازے کھول دے گا اللہ اکبر کافی جدو جناب قائم زیادہ ہو گیا ادو حکم ہویا نہیں تے ایدے تے میں مسئلے ایک دو سنانے سن بس ایک کوئی میرا اشاریہ سن لو ایک کوئی میرا جناب نسخہ لے جاؤ انشاءاللہ زندگی چے کام آندا رہے گا اللہ دی عزت دی قسم یاراں تے پیسے لاندے ہو اپنی بیوی تے پیسے خرچ کر لیندے ہو سالیاں دے جناب جا کے انہاں دے بچیاں تے تسی خرچ کر لیندے ہو لیکن بڈھی ماں گھر بیٹھی ہوندی اونوں کدی پوچھیا نہیں اماں روٹی کھادی کہ نہیں کھادی اے بڈھے باپ نوں کدی نہیں پوچھیا بابا دوائی لئیے کہ نہیں لے آئیے اوئے میرے مسلمانوں میری درد مندہ نا اپیل سن لو آج میں بھی کہنا اپنی بیوی نو میرے باپ دا خیال رکھنا ہے میری ماں دا خیال رکھنا ہے تسی بھی یہی حکم جاری کر دیو میری اماں نو راضی رکھنا ہے حالانکہ آن والی دیو ماں نہیں ماں تیو تیری ہے آن والی داو باپ نہیں باپ تیو تیرا ہے اگر آج ماں وجہ تو روندی رہی تو اپنی اولاد دی وجہ تو روندا رہنا ہے اگر تیرا ابو تیری وجہ تو روندا رہا ہوئے تو بھی ساری زندگی روندا رہے گا میرا پیغام ہے ہوائی نہ سمجھنا خطیبہ نہ جملے نہ سمجھنا اگر ایک گل غلط ہوئی قیامت والے دن بھی میں تیرا مجرم ہاں آج اپنے ماں باپ نو راضی کر لے انشاءاللہ رب راضی ہو جائے گا رب دا رسول راضی ہو جائے گا سن کے رو پیندے نے پیو دی گل سن کے رو پیندے نے او نوجوان قدر کر نہیں تے تو جدوں کھار آئے گا جے ماں نہ ہوئی تے تینو پتہ لگ جائے گا ماواں کنیاں نعمتاں ہوندیاں نے او کھار آئے گا جنہاں دیاں ماواں نہیں پوچھو اللہ دی قسم عید تے دل کر دے ماں سامنے ہوئے باپ سامنے ہوئے ماں سامنے ہوئے ماں دیاں خدمتاں کر لئیے او جنہاں وی لوک لیکن شبیر عثمانی دا وی دل کر دے کاش اج میری ماں ہوئے آ میں گھر جاواں میری ماں پوچھے پتر اینی دیر لا کے آیا ہے اوے اج تیری ماں پوچھے تو چھڑکا مار رہا ہے اج تیرا بابا تینوں پوچھے پترا کتھوں آیا ہے تو اونوں چھڑکا مار لے بابا تیرا کام ہی ہے اوے میں تینوں اپنا پریکٹیکل دسنا خدا دی قسم اے جدوں تیری ماں نہ رہی جدوں تیری ماں نہ رہی جدوں تیرا
سونی ہے صرف ماں دی ہونی ہے صرف باپ دی کمی محسوس ہونی ہے پھر بندہ ٹکرا مارن نو وی دل کردا ہے کیوں مولانا منجیاں تے نظر آندیاں نے لیکن منجی تے بہ کے تسبیح کرن والی ماں جو نظر نہیں آندی ہے او بیٹھک تے نظر آندی ہے لیکن بیٹھک دے صوفیاں تے حکا پیندا باپ نظر نہیں ہوندا ہے اللہ اکبر ماں پیو دی قدر کر لو نوجوانو اللہ دی عزت دی قسم ہے تسی پیراں نو راضی کر دیو تاکہ رسول راضی ہو جائے تاکہ رب راضی ہو جائے سارے تو وڈا پیر تے تیری پائے تیرا باپ ہے او تیری ماں ہے میرے مسلمان تیرا باپ سارے تو وڈا پیر ہے اوئے اے راضی ہو جائے تے کائنات راضی ہو جائے گی میرے مسلمان لو بس میرے کول وقت نہیں نہیں تے جناب پوری مندر کشی سناں دا اللہ اکبر میرے پاک نبی اے کمیاں تے میرے نبی نے وی محسوس کیتیاں نے رحمت للعالمین نبی صلی اللہ علیہ وسلم نے وی کمیاں محسوس کیتیاں نے اللہ اکبر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جدو دولہ بن کے خدیجہ القبرا نے ویڑے ون جا رہے سن پھوپھیاں پیار کر رہی سن چاچے پیار کر رہے سن لیکن میرا محمد اکھیاں چو نیر بہا رہے آئے پھوپھیاں چاچے پوئے دینے اے کملی والے روئے کیوں ہو رو کے میرے محمد نے رانا صاحب عرض کیتی آج ماں دی یاد آ گئی ہے آج ماں یاد آ گئی ہے رحمت للعالمین دی ذات مسلمان لیکن میرے نبی جس نبی نو کائنات دے خزانے دیا چابیاں رب نے عطا فرمائیاں نے او نبی فرماندے نے اج بڑی ماں دی یاد آئی ہے پھوپیاں نے متا چومیا چاچیاں نے سینے نال لایا اے محمد کیا سی تیرے جا نہیں کیتے تیرے لاڈ نہیں کیتے میرے کملی والے دیاں ہائی نکل گئیاں نے ارج کردے نے اسے گل دا تے رونا آیا ہے او پھوپیاں او کنا پیار کردے ہو اگر محمد دی ماں ہوندی تے میری ماں نو کنے چا چڑے ہونے میری ماں نے کنے پیار کرنے سن کنے لاڈ کرنے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم معراج تے جان لگے براق دی سواری تیار ہے جبریل خادم بن کے آئے ہوئے نے میرے پاک نبی دیاں بابا جی اکھاں چھم چھم بس پیاں نے اج ساری کائنات سجی ہوئی ہے حوراں بھی سجیاں ہویاں نے جنت بھی سجی ہوئی ہے اوئے کائنات نو روک دتا گیا ہے کائنات دی نبض تے ہاتھ رکھ دتا گیا ہے پانی رک گئے نے وقت رک گیا ہے لیکن کریم نبی جوانوں میں صدقے جاواں تہاڈے آنسواں تو قربان جاواں اللہ قبول فرمائے اللہ اکبر میرے سامنے دی وقار میرے محترم سامعین میرے پاک نبی دیاں اکھاں وس پیاں نے جبریل نے انج کر کے ہاتھ بن کے عرض کیتی سونیا کوئی انتظامات چ کمی رہ گئی ہے لیکن میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا جبریل اج کمی نہیں رہ گئی پھر عرض کر دے سونیا روئی کیوں آپ نے فرمایا جبریل اج ماں یاد آ گئی ہے اج ابو یاد آ گیا ہے سونیا ایسا موقع ہے تسی اپنے رب دی بارگاہ دے اندر پیش ہون واسطے جا رہے ہو کیوں ماں یاد آ گئی ہے آپ نے فرمایا جبریل اج دل چ خیال آیا ہے اج میری امی آمنا ویکھیو دے پتر نو رب نے کتنی شان عطا فرمائی زیادہ دکھ ہوئے پھر بھی ماں یاد آؤں زیادہ خوشی ملے پھر بھی ماں تے باپ یاد آؤں گا انہاں دی خدا را جوانوں قدر کر لو اگر تسی بڈے بارے ذلیل نہیں ہونا چاہندے تے اج اپنے بڈی ماں تے بڈے پیو دی قدر کر لو اگر انہاں نوں تسی راضی کر لیا انہاں نوں
سکھ دیتا انشاءاللہ رب تیرے سکھ دا بھی بندوبست فرما دے وے گا بس میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ بھی کسے مقام تے فرما دے نے آ فرما دے نے اللہ اکبر اونچیاں لمیاں ڈالیاں اللہ میری تھوڑی حاضری اپنی بار